ہو گیا ہے کردائے نہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک گناہ کردائے اے دے دل تے ایک کالا سیاہ نقطہ لگ جاندا ہے۔ ایک گناہ کیتا ہے تے دل تے ایک کالا نقطہ لگ گیا ہے، پھر گناہ کردہ ہے، ایک گناہ دی دلدل اندر پھسدا چلا جا رہا ہے۔ ان المؤمن اذا اذنب کانت نقطۃ سوداء فی قلبہ فإن تاب ونزغ واستغفر۔ فرمایا اے بندہ ایک گناہ کردہ ہے، اے دے دل تے ایک کالا نقطہ لگ جاندا ہے، اے بندہ پھر گناہ در گناہ کری جاندا ہے۔ اگر ایک گناہ تو بعد توبہ کر لیندا ہے، اللہ اے دے دل نو صاف کر دیندا ہے۔ اگر گناہ تو بعد گناہ کری جاندا ہے، اللہ اے دے دل تے اور کالا نقطہ حتیٰ کہ دا سارا دل اللہ سیاہ کر دیندے نے۔ دل کالا ہو جاندا ہے، دل سیاہ ہو جاندا ہے۔ کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون۔ دل اتنا کالا ہو جاندا ہے، اے دے دل تے نہ قرآن اثر کردا ہے نہ مصطفیٰ دا فرمان اثر کردا ہے۔ اتنا کالا دل ہو گیا، اتنا مردہ دل ہو گیا ہے حضرت جی، اتنا دل کالا ہو گیا ہے، مردہ ہو گیا ہے، کچھ بھی اثر نہیں کردا، پھر شکوے شکایتاں کردا۔ حضرت جی کی کریے نا، علماء دی گل اندر وزن نہیں رہ گیا، کی کریے علماء دی گل اندر او جڑائے علماء بے عمل ہو چکے نے۔ میں تے ایک بات عرض کرنا چاہ رہے حضرت جی، ہمیشہ علماء دی گفتگو نو تنقید دی نظر نال نہیں سنی دا، تحقیق دی نظر نال ہی نہیں سنی دا، بلکہ جڑا نصیحت دی نظر نال سنیا کار، عمل دی نیت نال سنیا کار۔ جدوں عمل دی نیت ہوئے نا، پھر میرا اللہ مولوی پا دیندا ہے، میرا اللہ رحمتاں کر دیندا ہے، میرا اللہ برکتاں فرما دیندا ہے۔ جدوں عمل دی نیت ہوئے نا، ایدی کوئی آواز سیٹ کر دیو تھوڑی جی، ایدی خراب ہے آواز، سمجھ آ رہی بھائی بات دی؟ سمجھ آ رہی زیادہ چیخ جی ہے؟ یاسر بھائی ذرا انہوں سیٹ کرو، جزاک اللہ۔ حضرت جی بات بڑی توجہ طلب ہے، میں جڑی بات عرض کر رہا ہوں، دل کالا ہو گیا ہے، دل سیاہ ہو گیا ہے، ان دل تے کچھ بھی اثر نہیں کردا، اتنا سیاہ دل ہو گیا ہے، اتنا کالا ہو گیا ہے کہ دل تیرا مردہ ہو گیا ہے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا لم تستحی فاصنع ما شئت۔ جدو انسان دا دل ہی مردہ ہو جائے، انسان گناہاں اندر اتنا آگے بڑھ جائے، پھر جو مرضی دل کرے او کری جاؤ، جویں دا مرضی کام کری جاؤ۔ جدو بندہ ہی بے حیا ہو گیا ہے، جدو دل ہی مردہ ہو گیا ہے، جدو کچھ پتہ ہی نہیں چلدا، کچھ سمجھ ہی نہیں آ رہا، نا ویرا اسی اپنے دلانو سیٹ کرنا ہے۔ حتولی مکان 99% لسی ایسے بیٹھے ہوں، ساڑھے دلان تے موراں لگ گئیاں نے، ساڑھے دل کالے ہو گئے نہیں، سانو نیکی دی لذت محسوس نہیں ہو رہی، قرآن دی لذت محسوس نہیں ہو رہی، دلان تے بے غیائی دیاں ایسیاں موراں منکش ہو گئیاں نے، دلان تے گناہاں دا ایسا زنگ لگ گیا ہے۔ فرمایا کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون۔ دل زنگلود ہو گئے نے، دلان تے کچھ بھی نہیں اثر کر رہا۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑی نیکی ہے نا، حضرت عبداللہ بن عباس روایت راوی نے، ان للحسنۃ نورا فی القلب وضیاء
فی الوجہ وقوت فی البدن وزیادت فی الرزق ومحبت فی قلوب الخلق. ہے جڑی نیکی ہے نا حضرت جی گل سمجھے آج ادھر آؤ. انسان نیکی کردا ہے اللہ چہرہ روشن کر دیندا ہے. انسان نیکی کردا ہے اللہ دے دل نو روشن کر دیندا ہے. انسان نیکی کردا ہے اللہ دے بدن نو قوت عطا کر دیندا ہے. انسان نیکی کردا ہے اللہ رب العزت دے رزق چ اضافہ کر دیندے نے. انسان نیکیاں کری جاندا ہے اللہ رحمت کری جاندا ہے. تے جدوں انسان گناہاں وچ پے جاندا ہے وَإِنَّ لِلسَّيِّئَاتِ سَوَادًا فِي الْوَجْهِ وَظُلْمَةٌ فِي الْقَلْبِ وَوَغْنٌ فِي الْبَدْنِ. اللہ فرماندے نے میں اللہ اے دے چہرے نو کالا کر دینا, اے دے چہرے دیاں رونقاں کھو لینا, اے دے چہرے دی وجاہت کھو لینا وا. تے میں اللہ اے دے دل نو کالا تے اندھیرے اچ کر دینا. تے میں اللہ اے دے بدن نو کمزور کر دینا وا. میں اللہ اے دے رزق نو بند کر دینا وا. تے میں اللہ لوگاں دے دلاں اندر اے دی نفرت پا دینا. ہر بندہ اینو دکھی پہنچا رہا ہے, ہر بندہ اینو نفرت دی نگاہ نال دیکھ رہا ہے. کوئی اے دے نال پیار نہیں جے کردا. اے دے پہلی علامت ہے, اے دے پہلا گناہ دا اثر ہے. لوگوں گناہ کر کر کے دل زنگ لود ہو گئے نے. آجو اللہ پاک کو معافی مانگ لئیے, اپنے دلاں دے زنگ اتار لئیے, اپنے دلاں نو پاک کر لئیے. جدوں دل ہی نہ پاک ہو گیا ہے پھر پیچھے کیڑی گل رہ گئی ہے. سب تو پہلی وجہ ایویں اے لوگ شکوا کر دینے حافظ جی کی کریے بیٹا نماز نہیں پڑھدا, کی کریے بیٹا قرآن نہیں پڑھدا, کی کریے بیٹا اللہ دے دین وال نہیں ہوندا, کی کریے حافظ جی بیٹا جڑا ساڈے گریبان نو پیندا ہے. حضرت جی وجہ ایک ہوئی ہے, تیرے بیٹے نے دن رات موبائل تے بے حیائی ویکھی ہے. تیرے بیٹے دے دن رات گناہاں چ اتنا تسلسل کیتا ہے کہ تیرے بیٹے دے دل تے موراں لگ گئیاں نے, دل کالا ہو گیا ہے, دل سیاہ ہو گیا ہے. اس واسطے اپنے بچے نو تائب کروا, اپنے بچے نو نیکی وال لگا, اپنے بچے نو مسجد وال لگا, اپنے بچے نو مسجد وال لگا, قرآن وال لگا. تیرا بیٹا تیرا فرما بردار ہو جائے گا. تے دوسری وجہ وے اسی گناہ کری جانے ہاں. جدوں بندہ ایک گناہ کردا ہے نا, ایک گناہ کردا ہے اللہ انسان نال ناراض ہو جاندے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایاک والمعصیۃ فإن بالمعصیۃ حل سخط اللہ. انسان اللہ بھی نافرمانی کردا ہے تے اللہ او دے نال ناراض ہو جاندا ہے. اللہ ناراض ہو جاندا ہے. اچھا اللہ ناراض ہو جاندا ہے تے جدوں اللہ ناراض ہو جائے نا پھر اللہ دی ناراضگی دیاں کچھ علامات نے. پھر میرا اللہ ناراض ہو کے رزق نہیں جے کھوندا, بلکہ میرا اللہ ناراض ہو کے سب تو پہلے او دے منہ تو اپنا ذکر کھو لیندا ہے. اللہ ذکر دی طاقت کھو لیندا ہے, اللہ سجدے دی طاقت کھو لیندا ہے, اللہ اپنے گھر آن دیاں طاقتاں کھو لیندا ہے. اللہ اس ناپاک بندے نال نفرت کردا ہے. اللہ دی ناراضگی حضرت جی اللہ جی ساڈے نال ناراض ہو چکے نے. تائی تے صبح تو لے کے شام تک اے زبان ٹر ٹر چل دیئے, لیکن اللہ پاک دا ذکر کرنا نصیب نہیں ہوندا, اللہ نو یاد کرنا نصیب نہیں ہوندا. سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر نصیب نہیں ہوندا. تے اللہ دی ناراضگی دی دوسری علامت ہے اللہ اب بندے دے کولوں نا اللہ انسان دا رزق اپنی راہ وچ لگوانا پسند نہیں کر دے. لکھاں پتی ہے, کروڑ
करोड़ा पति है लेकिन अल्लाह दी राज करो पैर लगाना नसीब नहीं। करोड़ा पति है लेकिन गरीबां ते खर्च करम दी सकत ते ताकत नहीं। करोड़ा पति है लेकिन अल्लाह दी मखलूक ते जड़ाए खर्च करम दी सकत नहीं। अगर तू अल्लाह दी राह विच मुसलसल खर्च कर रहे ना, अल्लाह तेरे कोलों दीन दा काम लै रहा है, अल्लाह तेरे कोलों तावन लै रहा है। तू मस्जिद नाल प्यार कर रहा है, मदारस नाल प्यार कर रहा है, तालिब इल्मां ते खर्च कर रहा है, गरीबां ते खर्च कर रहा है। फिर राजी हो जा मेरा अल्लाह तेरे ते राजी है। फिर राजी हो जा अल्लाह नू तेरा माल पसंद है। फिर राजी हो जा अल्लाह नू तेरे नाल प्यार है। ते अल्लाह दी नाराजगी दी सब तो बड़ी वजह है वे अल्लाह लोगां दे दिलां च नफरतां पा देंदा है। ते जेदे ते अल्लाह राजी हो जाए ना, अल्लाह ओदियां मुहब्बतां लोगां दे दिलां च पा देंदा है। लोग ओदे नाल प्यार करदे ने, लोग ओदे नाल मुहब्बतां करदे ने, लोग ओदे नाल अकीदत करदे। ते इत्थे ना एक इत्थे बड़ी अहम बात करांगा हज़रत जी, जेड़ा गुनाह है ना, गुनाह एक गुनाहगार दी सब तो वड्डी सजा इहदा अगला गुनाह होया करदा है। यानी कि हुण गुनाह कीता है, फिर अगला गुनाह कर रहा ते इस पिछले गुनाह दी सजा है, फिर अगला गुनाह कर रहा है। यानी गुनाहां अंदर इतना मगन हुंदा जा रहा है कर कर के इतना जड़ा रूटीन बन गई है ना हो जाए। ते नेक बंदा उन्हों इंज लगता है कि मेरे ते पहाड़ गिर जाएगा, मेरे ते पहाड़ डिगन लगा है, मैं मर जावांगा, मैं पीसिया जावांगा। यानी कि अल्लाह पाक तो डर जाता है ते फौरन रब सामने तायब हो जाता है। ते जेड़ा तसलसल नाल गुनाह करने वाला है, अल्लाह दा नाम फरमान बंदा एक गुनाह दर गुनाह की जा रहा है। मुस्तफा अलैहि सलाम ने फरमाया एक गुनाह करता है, इनू इंज लगता है इहदे नक ते मक्खी बैठी है ते इंज करके उड़ा दी है। यार ईमानदारी नाल अपने अपने गिरेबाना च नजर पा लईए कि अज इसे तरह नहीं तू गाना सुनना ते तेनू लगदा नहीं गुनाह कर रहा है, तू गंदे क्लिप्स वेखना है तेनू लगदा नहीं तू गुनाह कर रहा है। आज वेखना तू नमाज़ा तरक करना है तेनू लगदा नहीं तू गुनाह कर रहा है। यार वेखना आज तू झूठ दर झूठ मारना है तेनू लगदा नहीं तू गुनाह कर रहा है। हालां नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जिदों कोई बंदा एक झूठ मारदा है मीलम मिनतनी, अल्लाह दी रहमत दा फरिश्ता इहदे कोलों एक मील दूर चला जांदा है। फिर झूठ मारदा है, अल्लाह दी रहमत दा दूसरा फरिश्ता भी इहदे कोलों दूर चला जांदा है। फिर झूठ मारदा है, यानी कि अल्लाह दी रहमत दे तो मीलों दूर हो जाती है, झूठ ही मारदा जांदा है। हज़रत जी अज गुनाह कर कर के असीं एडे गुनाहगार हो गए हैं। नंबर एक साडा दिल भी काला हो गया है, नंबर दो अल्लाह भी साडे ते नाराज हो गया है। ताई ते नेकी दी तौफीक नहीं मिल रही, ताई ते सदका खैरात दी तौफीक नहीं मिल रही। इत्थे ना मैं एक पैगाम दवांगा, लोग बच्चे नौजवान चाहते ने हाफिज़ जी जड़ा सवाल भी करते ने हाफिज़ जी मैं अपने आप नू बदलना चाहना वा, मैं चाहना मैं गुनाहां दी दल दल चो निकल जावा। हाफिज़ जी मैं चाहना वा कि मैं गुनाहां तो पाक हो जावा, कोई तरीका दसो ना, कोई सलीका दसो। मैं तीन चार चीज़ां ना आखिर ते इंशाअल्लाह अर्ज कर देंगा, ऐ तरीका अपनाओ अल्लाह तुहानू गुनाहां तो बचा लेगा। वरना कदर जी गुनाहां दा सैलाब ऐसा है, बेखयाई दा सैलाब ऐसा है, फहाशी दा सैलाब ऐसा है, जहन्नमी जेड़ा जहन्नम दा सैलाब ऐसा है, सब नू बगा के ले जाएगा, सब नू जहन्नमी बना देगा। माद अल्लाह ला कुव्वता इल्ला बिल्लाह, अल्लाह बचन दी तौफीक अता फरमाए। गुनाह कर कर के इंसान इस हद तक पहुंच जाता है कि अल्लाह नाराज हो जाता है ते बंदा शैतान दा कैदी हो जाता है। सब तो पहला खतरनाक
نتیجہ خطرناک معاشرے تے اثر ساڈا دل کالا ہو جاندا ہے، دل مردہ ہو جاندا ہے۔ تے جدو دل مردہ ہو جائے نا، مصطفیٰ علیہ السلام نے فرمایا اذا لم تستحی فصنع ما شئت، پھر جدو بندہ ہی بغیرت ہو جائے جو مردی کرے، پھر کوئی انسان نو کوئی حرج نہیں، کوئی شرم نہیں۔ تے دوسرے نمبر تے نا جدو انسان گناہ کردا ہے تے رب اللہ ناراض ہو جاندے نے، بولو اللہ، حضرت جی اللہ ناراض ہو جاندے نے۔ تے تیسرے نمبر تے انسان جڑا وا من یعش عن ذکر الرحمن نقید لہ شیطانا فہو لہ قرین، بندہ شیطان دا قیدی بن جاندا ہے، پھر شیطان انسان نو چلاندا ہے، پھر شیطان انسان نو ریموٹ کردا ہے، پھر شیطان انسان دے پیچھے ماسٹر مائنڈ بن جاندا ہے، یعنی کہ ادھر جدھر نو چاہندا ہے چلاندا ہے، جو گناہ کروانا چاہندا ہے کرواندا ہے۔ ویکھدے نہیں جے بندہ ہر گناہ در گناہ، گناہ در گناہ، گناہ اندر ہی کھوبدا چلا جاندا ہے۔ اتنا زیادہ ساڈے تے اللہ دا غضب آ جاندا ہے۔ اے سب تو وڈی سزا عرض کرن لگا جے سورہ حشر تے تیسرا رکوع ہے، فرمایا وَلَا تَكُونُوا كَالَّذِينَ نَسُوا اللَّهَ فَأَنسَاهُمْ أَنفُسَهُمْ أُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ لَا يَسْتَوِي أَصْحَابُ النَّارِ وَأَصْحَابُ الْجَنَّةِ أَصْحَابُ الْجَنَّةِ هُمُ الْفَائِزُونَ وَلَا تَكُونُوا كَالَّذِينَ نَسُوا اللَّهَ فَأَنسَاهُمْ أَنفُسَهُمْ۔ اللہ فرماندے نے لوگوں میں اللہ ہوتے تے اتنا ناراض ہو جانا وا کہ میں اللہ نو اپنا آپ ہی بھلا دینا وا، میں انہوں دی اپنی فکر ہی مکا دینا وا، میں او دے دل وچوں احساس ہی ختم کروا دینا وا، میں اللہ اتنا سخت ناراض ہو جانا وا۔ حضرت جی ویکھو نا گناہ کری جا رہے آئے لیکن پتہ نہیں میں اپنے آپ نو جہنم دا بالن بنا رہے ہاں، گناہ کری جا رہے آئے لیکن پتہ نہیں میں اللہ پاک نو ناراض کر رہے ہاں، گناہ کری جا رہے آئے، گناہ در گناہ، گناہ در گناہ کر کر کے ایک گناہاں دا عادی تے مجرم بن جاندا ہے۔ تے اللہ فرماندے نے وہ فرمایا ایدے تے پھر اللہ دی رحمتاں ختم ہو جاندیاں نے، اللہ دی رحمت دے تو مک جاندی ہے۔ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ اللہ فرماندے نے لوگو میں اللہ ایدے تے معیشت نو تنگ کر دینا وا، اللہ جی معیشت نو تنگ کر دیندے نے۔ اللہ جی کی مراد ہے؟ فرمایا میں اللہ ایدہ معاشرے چ رہنا ہی تنگ کر دینا وا، چونکہ میں اللہ ناراض ہو گیا، اللہ نے اپنی رحمت دور کر لیا نے۔ ایتھے نہ ایک روک کے گل کراں گا، حضرت جی جدوں کوئی بندہ ایک نماز ترک کردا ہے، کنیاں نمازاں کنیاں ایک نماز ترک کردا ہے، مصطفیٰ علیہ السلام نے فرمایا اللہ اس بندے تو اپنا ذمہ ہی اٹھا لیندا ہے، اللہ اس بندے تو اپنا ذمہ اٹھا لیندا ہے۔ پھر اللہ کہندے نے ہن جتھے مرضی ذلیل ہوئے رسوا ہوئے اللہ نے اپنا ذمہ اٹھا لیا ہے، اللہ نے اپنی رحمت اٹھا لئیے، اللہ جی دے نال ناراض ہو گئے نے۔ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ اللہ ناراض ہو گئے نے، اللہ ناراض ہو گئے نے۔
نے تے اللہ فرماندے نے میں اللہ نے دے تے معیشت نو تنگ کر دیتا ہے معیشت تو مراد صرف پیسہ تے دولت نہیں بلکہ حضرت جی لکھاں کماندا ہے پوریاں پھر بھی نہیں پیندیاں کروڑاں کماندا ہے پھر بھی بھوک بھوک کردا ہے لکھاں کمائی جا رہا ہے تے بھوک بھوک بھی کیتی جا رہا ہے حافظ جی کی کریے بڑا کمانا اللہ نے بڑا عطا کیتا ہے کوٹھی بھی موجود ہے بنگلہ بھی موجود ہے گھر اندر اے سی ایئر کنڈیشن ہے حافظ جی کوٹھیاں تے گڈیاں کاراں ہر ایک چیز اللہ نے عطا کیتی ہے حافظ جی سکون مک گیا ہے سکون نہیں ہوندا اوے سکون کیویں آئے گا جدوں دل بھی کالا ہے سکون کیویں آئے گا جدوں اللہ بھی ناراض ہے سکون کیویں آئے گا جدوں اللہ نے اپنی رحمت بھی اٹھا لئیے سکون کیویں آئے گا جدوں میرے اللہ دی رحمت دے فرشتے بھی دور ہو گئے نے سکون کیویں آئے گا والذین اذا فعلوا فاحشۃ او ظلموا انفسهم ذکروا اللہ فاستغفروا لذنوبهم ومن یغفر الذنوب الا اللہ ولم یصروا علی ما فعلوا وهم یعلمون سکون کیویں ملے گا سکون کیویں ملے گا حضرت جی گناہ دا ہو جانا کوئی وڈی بات نہیں جے انسان غلطی نال گناہ کری بیٹھدا ہے انسان بھول ہی جاندا ہے چونکہ انسان خطا دا پتلا ہے لیکن ایتھے میں ایک بڑی اہم گل کرن لگا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابیو کل امتی معافی کل امتی معافی اللہ فرماندے نے میں اپنے نبی دی ساری امت نو معاف کر دیاں گا میں اپنے نبی دی ساری امت نو ایک باری بولو میں اللہ اپنے نبی دی ساری امت نو اسی نبی دی امت ہی بیٹھے ہیں نا میں اللہ اپنے نبی دی ساری امت نو معاف کر دیاں گا تے لیکن فرمایا ایک بندے نو میں معاف نہیں کراں گا الا المہاجرین الا المہاجرین وان من الاجار فرمایا اس بندے نو میں معاف نہیں کراں گا جڑا گناہ بھی کردا ہے تے گناہاں دی تشہیر بھی کردا ہے گناہ بھی کردا ہے تے اگے جا کے لوگاں بھی دسدا ہے نالے تے رب ناراض کردا ہے نالے جا کے لوگاں نو کہندا ہے یار اج میں فلاں گناہ کر کے آیا وا اج میں فلاں گناہ کر کے آیا وا جب تک گناہ اللہ تے بندے دے درمیان وچ رہندا ہے اللہ فرماندے نے میں معاف کر دینا وا میں اللہ پاک کر دینا وا میں اللہ انو گناہاں تو معاف کر دینا نہیں تے کل قیامت نو میں اللہ انو گناہاں تو معاف کر دیاں گا لیکن جیڑا گناہ نے یاراں نو دسیا ہے جیڑا گناہ نے لوگاں نو دسیا ہے اوے نالے گناہ کیتا ہی تے نالے لوگاں نو دسنا ہے ادا مطلب تیرے ہاں گناہ جیڑا ہے وہ فخر بن گیا ہے تیرے واسطے گناہ سعادت بن گیا ہے تیرے واسطے گناہ کوئی صفت بن گیا ہے کوئی چنگا کم بن گیا ہے جیڑا تو اپنے یاراں نو دس رہے ہیں انہاں دیاں نظراں وچ ذلیل ہو رہا ہے اللہ وہ گناہ کدی بھی معاف نہیں کرے گا جڑا تو لوگاں چ جا کے ذکر کرنا ہے حضرت جی میرا اللہ ایباں تے پردے پون والا ہے تے نہ میں گل غور کر دیاں گا ایباں تے پردے پان والا بن جا کل قیامت دا دن ہوئے گا ادھروں گناہگار بندہ آئے گا انج کر کے اللہ پاک سامنے حدیث مصطفیٰ ہے اللہ بندے دے اوپر کپڑا پا
لین گے اللہ کہن گے بندیا اے گناہ کیتا ہی ہاں اللہ جی میں گناہگار ساں اللہ جی میں نادان ساں اللہ جی میں نسیان ساں اللہ جی میں بھول کے کر لیا ہے اللہ کہن گے اے بھی کیتا ہی ہاں اللہ جی میں کر بیٹھا اوے اے بھی گناہ کیتا ہی ہاں اللہ جی میرے کولوں ہو گیا ہے اوے اے بھی کیتا ہی ہاں اللہ جی میرے کولوں ہو گیا ہے اللہ کہن گے تو دنیا تے رہ کے لوکاں تے عیباں تے پردے پاندا رہیا ہے جا اج میں تیرے عیب تے تیرے گناہاں تے پردہ پا کے میں رب نے تینوں معاف کر دیتا ہے اے جڑے کناں دے کچے ہو نا اے جڑے چرب لسان بندے نے جنہاں دا کام ہی دوسرے دی عزت دے بولنا دوسرے دے خلاف بولنا کسے دی عزت گھٹان پہ لگے رہنا کسے دے عیب لبن تے لگے رہنا اے دنیا دا بد نصیب بندہ ہوئے جڑا لوگاں دے عیباں پیچھے لگا رہندا ہے انہوں اپنا فکر ہی نہیں حضرت جی میں ایک کرنا تو کسے دی قبر چ نہیں پینا تو اپنی قبر چ پینا ہے تو اپنے سوالاں دی جواب آپ دینے نے تو اپنی قبر چ پینا ہے انہیں اپنی قبر چ پینا ہے اس واسطے میرا پیغام ہے اپنے ہی من میں ڈوب کے پا جا سراغ زندگی تو میرا نہیں بنتا تو نہ بن اپنا تو بن گناہ کر کر کے گناہاں دی پہلی سزا گناہاں دے جیڑا ہے خطرناک نتائج وچوں پہلا نتیجہ ہے وے کہ بندے دا دل کالا ہو جاندا ہے دوسرے نمبر تے اللہ ناراض ہو جاندے نے تیسرے نمبر تے اللہ اپنی رحمتاں ختم کر دیندے نے اللہ اپنی رحمتاں نو دور کر دیندے نے چوتھے نمبر تے بندہ اللہ نو چھوڑ کے تے بندہ شیطان دا دوست بن جاندا ہے شیطان دا مرید تے قیدی بن جاندا ہے بچیا کرے نہ کولو تے قدر جی گناہ جڑا ہے نا گناہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایتھے ایک بڑی بہت مین جڑی چیز ہے نیکی تے گناہ دا فرق نیکی تے گناہ دا اسی آج چھاڑ دیتا ہے کیوں جی نیکی تے گناہ دا فرق اسی آج مٹا دیتا ہے کوئی فرق نہیں اسی فرق نہیں کرتے جس معاشرے اس وقت زندگی گزار رہے ہیں نیکی تے برائی دا فرق اسی مٹا دیتا ہے حلال تے حرام دا فرق اسی مٹا دیتا ہے اسی چھوٹے تے وڈے دی عزت دا فرق مٹا دیتا ہے وجہ پھر ہو یہ دل مردہ ہو گیا ہے حضرت جی اندر مر گیا ہے احساس ختم ہو گیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو پوچھا گیا آقا جی نیکی کی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسن الخلق اچھا اخلاق نیکی ہے فرمایا علی اسمن برائی کس چیز دا نام ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابیوں ما خاک فی صدری کا جڑی تیرے دل اندر کھٹکے جڑا تینوں لگے کہ مینوں لوکی نہ ویکھ لین جڑا تینوں لگے کہ مینوں کوئی ویکھ نہ لوے یا گناہ کردیاں دل کمبے سمجھو او گناہ ہے کوئی کام کرن لگے اگر تینوں خلقی جی ہچک چاہٹ محسوس ہوئے سمجھ جایا کریں گناہ دا کام میں لوکی نہ ویکھ لین ایتے ایک حدیث عرض کرانگا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ کل قیامت نو ایسا بھی آئے گا تقامہ پگاڑیاں جنیاں نیکیاں لے کے آئے گا بڑیاں نیکیاں جوڑ کے آیا ہے تے میں اللہ پہ در وچ آیا ہے تے اللہ فرماندے نے اے دیاں نیکیاں کی انج ذرے دی طرح اٹھ جان گیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جویں تیز آندھی ہے طوفان آئے نا اے نکے نکے ذرے اٹھ جاندے نے اللہ ایویں دیاں نیکیاں نو اڑا دے گا تے فرمایا صحابی رون لگ پے نے صحابی جڑا آہوں بکار کیتی ہے اللہ تے نبی جی دسو تے صحیح نا او بدبخت کیڑا ہے کتے میرا شمار بھی انہاں وچوں نہ ہو جائے کتے میں بھی انہاں وچ شامل نہ ہو جاواں تے نبی پاک
صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابیو اے بدبخت ہوئے جیڑا دنیا تے رہ کے لوگاں وچ تے بڑا نیک بندا، لوگاں وچ تے بڑا اچھا بندا، لوگاں سامنے تے بڑا نفیس تے بڑا ہی ولی تے بڑا صوفی بن کے رہندا، تسبیح پڑھیے من کے تے منکاں سٹی جا رہا ہے، لوگاں سامنے بڑا نیک ہے تے جدوں تنخواہی چ جاندا ہے اودوں گناہ کردا ہے، اودوں ایڈا لوگاں نو تے نیک بن کے دکھاندا ہے، لوگاں دا خیا کردا ہے لیکن رب دا خیا نہیں کردا، لیکن اللہ پاک کولوں نہیں ڈردا۔ فرمایا نبی پاک فرماندے نے اے تنخواہی چ جاندا ہے ایسیاں حرکات کردا ہے کہ خود کولوں بھی شرما جائے۔ نوجوان اپنی تنخواہیاں پاک کر لو، جے دی تنخواہی نہ پاکے او دا نام اعمال بھی نہ پاکے، جدی تنخواہی نہ پاکے او دی قبر بھی نہ پاکے، جدی تنخواہی نہ پاکے او دا خشری برباد ہے، جدی تنخواہی نہ پاکے سمجھو تے جہنم دا بالن بن گیا۔ خدارا اپنی تنخواہیاں اندر ہینڈ فری لگائیے، کیڑا کوئی ویکھ رہا ہے، واللہ بصیر بالعباد، سیال کوٹیا اللہ تے ویکھ رہا ہے، ہینڈ فری لگائیے، تنخواہی اندر بیٹھا ہے، گانے سنے، فلماں ویکھے، ڈرامے ویکھے، گندے کلپس ویکھے، گندیاں ویب سائٹاں تے جائیں، کیڑا کوئی ویکھ رہا ہے؟ نا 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 ویرا، عرشاں دا رب تے ویکھ رہا ہے، ڈر جا اللہ پاک کولوں تے جھک جا رب اگے، اپنی تنخواہیاں نو پاک کر لو۔ حضرت جی مین وجہ گناہاں دی جڑ دی ایویں آج ساڈیاں تنخواہیاں نہ پاک نے، آج اسی اللہ نال دھوکھا کرن دی کوشش کر رہے ہاں، حالانکہ اسی اللہ نو دھوکھا نہیں دے رہے، اسی اپنے آپ نال دھوکھا کر رہے ہاں۔ رب نو کوئی دھوکھا دے سکدا ہے؟ او بولو رب نو کوئی دھوکھا دے سکدا ہے؟ یہ دھوکھا اپنے آپ نال ہے، افراڈ اسی اپنے آپ نال کر رہے ہیں۔ اس واسطے ہن کوئی بندہ کہندا حضرت جی اس معاشرے چ نا گناہ نو چھڈنا بھی بڑا اوکھا ہے، کیوں جی یہ گل ہے کہ نہیں؟ حضرت جی بچے کہندے نے آپ جی گناہاں تو نوجوان ینگ جنریشن لوگاں دا سوال ہے، آپ جی کی کریے گناہاں تو بچیاں نہیں جاندا، کیویں بچیا جائے؟ میں نے تے 3-4 چیزاں عرض کر دینا، سب تو پہلے گناہاں تو بچن دا اے حل ہے، ہر وقت باوضو رہیا کرو، گناہاں تو باوضو رہو گے نا اللہ دی رحمتاں دا نزول رہے گا۔ دوسرے نمبر تے ہر وقت اپنی زبان تو جڑا استغفر اللہ و اتوب الیہ لا حول ولا قوت الا باللہ اے ذکر پڑھ دے رہا کرو، شیطان دور رہندا ہے۔ نمبر 3 اگر چاہنا ہے اللہ تینوں برائیاں تو بچا لے، اللہ تینوں گناہاں تو بچا لے، اللہ جہنم دے بالن بنن تو بچا لے، پھر نمبر 3 اپنے مال وچوں صدقات و خیرات کردا رہیا کر، جنہ زیادہ صدقہ کرے گا اونا اللہ تینوں نیکی ول لے کے آئے گا، اونا اللہ تینوں خیر ول لے کے آئے گا، اتنا زیادہ اللہ تینوں گناہ تو بچائے گا۔ تے چوتھے نمبر تے اگر تو چاہنا ہے اللہ تیرے تے راضی ہو جائے، اللہ گناہاں دی سخت مکا دے، اللہ نیکی تے لگا دے، تے اپنی امی ابو دی خدمت کریا کر، امی ابو دے قدم دبایا کر، جڑا ماں باپ دا فرمان بردار ہو جاندا ہے اللہ او دے تے راضی ہو جاندا ہے، اللہ نو اپنا فرمان بردار بنا لیندا ہے۔ تے نمبر 5 اے کام تے لازمی ہے، بلکہ سب تو پہلا اے کام ہے کہ 5 وقت دا نمازی بن جا، نماز نہ چھڈیا کر، نماز تو دور نہ جایا کر، نماز چور نہ بنیا کر، کیونکہ اللہ دا قانون ہے، اللہ دا قرآن ہے، اقیم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر۔
واللہ یعلم ما تصنعون۔ اللہ فرماندے نے لوگو نماز قائم کرو، نماز بے حیائی دے کماں تو روک دیئے۔ او بھائی جان، او ویرے، او نوجوان، کوئی گل نہیں جے جتنے بھی گناہ کر لینے، گھبراہٹ دی لوڑ کوئی نہیں، میرا اللہ آواز مار رہا ہے۔ فرمایا ساریو الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض۔ اللہ آواز لا رہے نے، اوے میرے بندیوں آ جاؤ میری مغفرت وال آ جاؤ، تے اللہ سامنے ایک وری جھک جا، ایک وری نادم ہو جا، ایک وری شرمندہ ہو جا، تے کیا کرنا رب سامنے آگے میرے کول اے باں دے امبار اللہ تیری صفت ستار غفار اللہ، میرے کول بدیاں دے لکھاں خزانے، تیرے کول بخشش دے لکھاں بخانے، تیری ٹھاٹ رحمت دی بدیاں نو دووے، میرے جیاں آسی کیوں بے آس ہووے۔ اللہ میں کر ویل تیرے دوارے تو منگا، تو دیندہ نہ تھکے میں لیندہ نہ سنگا، ہر ویل میری یہی التجا ہے، میں بندہ گا تیرا تو میرا خدا ہے، قبر دے عذابوں بھی کر دے آسانی، تیری مہربانی تیری مہربانی، تے محشر دی سختی بھی کر دیں آسانی، تے محشر دی سختی بھی نیڑے نہ آوے، جام ساکی کوثر پر پر پلاوے، ہر ویلے مولا میں منگا دعاواں، قیامت نو خسدا میں جنت نو جاواں۔ اللہ سب نو معاف کر کے اللہ جنت دے داخلے نصیب فرمائے، اپنے گھراں چوں معاشرے چوں خود نو گناہاں دی دل دل چوں بچاؤ، زیادہ نہیں نا اے 3 گناہاں تو لازمی اپنے آپ نو بچاؤ۔ اج نہ ایتھے عزم کر کے اٹھو، یار بندہ کوئی چیز دا ارادہ کر لے، ہے کسے دی جرت کے بندے نو کو روک کے وکھائے، سب تو پہلے اج ارادہ کر لو کہ میں بے حیائی نہیں کرنی، میں بولو یار ایک دفعہ گل مکاواں، میں بے حیائی نہیں، یعنی میں گانا نہیں سننا، فلم نہیں ویکھنی، ڈرامہ گندا کلپ نہیں ویکھنا، کسے دی دھی بہن نال گل نہیں کرنی، ناجائز تعلقات اج ردی کر کے جانا ہے۔ دوسرا اج نا ایک ارادہ کر کے اٹھ پو کہ کوئی گل نہیں، جو مرضی ہو جائے، میں اج تو بعد جھوٹ مارنا، جدو جھوٹ ماری دا تے رحمت دا فرشتہ 1 میل دور چلا جاندا ہے، انہیں تیرے جھوٹ دی بدبو ہے، انہیں تیرے جھوٹ دا کہہ رہے۔ تے تیسرا اج ارادہ کر کے پکا اٹھو، یار اج تو بعد جو مرضی ہو جائے نماز چھڑنی، او بولو نماز چھڑنی، انشاءاللہ اللہ سانو 5 وقت دا پکا سچا نمازی بنائے، اللہ گناہاں دی دل دل تو محفوظ فرمائے، اللہ نیکیاں دی زیادہ تو زیادہ نیکیاں کٹھی کرن دی توفیق عطا فرمائے، وما توفیقی الا باللہ۔